الحسن صلواتك عليه وعلى آبائه في هذا الساعة وفي كل ساعة من ساعة الليل والنهار وليا وحافظا وقائدا مناصرا دليلا معينا حتى تسكنه وارزق توان وتمتعه فيها طويلا يا رب محمد وآل محمد أجل فرجا قائم آل محمد اللهم سخر لي كروب كل مخلوقات يا توابا بحق يا شمس إلى مقلبو يا مقلب القلوب يا والي خراسان أدركني في سبيل الله صل على محمد وآل محمد محبت بھری صلوات ਮਤਾਦਾਰ ਵਿਲਾਇਤ ਫਰਮਾਉਂਦੇ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਪੂਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਰਿਜ਼ਕ ਦੀ ਕਮੀ ਨਹੀਂ ਆ ਸਕਦੀ ਜਿਹੜਾ ਸਾਡੇ ਚ ਉਹਨਾਂ ਤੇ ਖੁੱਲ੍ਹੇ ਦਿਲ ਨਾਲ ਧਰਮ ਭੇਜੇ ਨਾਰੇ ਤਕਬੀਰ ਮਾਸ਼ਾਅੱਲਾ ਅੱਲਾਹ ਅਲੀ ਦਾ ਵੀ ਖਾਲਿਕ ਹੈ ਸਾਰੇ ਸਾਹਿਬਾਨ ਮਿਲ ਕੇ ਨਾਰੇ ਦਾ ਜਵਾਬ ਦੇ ਦਿਓ ਨਾਰਾਏ ਤਕਬੀਰ ਨਾਰਾਏ ਰਿਸਾਲਤ ਨਾਰਾਏ ਹੈਦਰੀ ਜਦ ਖਾਈ ਹੁੰਦਾ ਗਾਈਏ ਹੱਥ ਚਾਹੋ ਹੈਦਰੀ ਹੁਸੈਨੀਅਤ ਯਜ਼ੀਦੀਅਤ ਆਲੇ ਮੁਹੰਮਦ ਦੁਸ਼ਮਨ ਤਿਲਾਨਤ ਸ਼ਮਰ ਮਲਾਮ ਤਿਲਾਨਤ ਜਿਤਨੇ ਆਵਾਜ਼ ਤਸ਼ਰੀਫ ਰੱਖਦੇ ਹੋ ਬੁਲੰਦ ਸਲਵਾਤ ਪੜ੍ਹੋ ਕੋਸ਼ਿਸ਼ ਕਰੋ ਮਜਮਾ ਕਾਫੀ ਹੈ ਜ਼ਿਕਰ ਪਾਕ ਦੀ ਕਬੂਲੀਅਤ ਵਾਸਤੇ ਇੱਕ ਸਲਵਾਤ ਅੱਲਾ ਸਾਦਾਤ ਹੁਜ਼ਾਨ ਦੀ ਮਿਹਨਤ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਪਾਕ ਮੁਹੰਮਦ ਦੀ ਇਹਨਾਂ ਦਿਨਾਂ ਦੇ ਸਦਕੇ ਚ ਤੁਹਾਡੀ ਇਹ ਡਿਊਟੀ ਨੌਕਰੀ ਕਬੂਲ ਫਰਮਾਵੇ ਉਹ ਘਰ ਵਸਣ ਉਹ ਵਿਹੜੇ ਵਸਣ ਉਹ ਜਾਈ ਵਸਣ ਜਿੱਥੇ ਬੀਬੀ ਪਾਕ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦੀ ਭੂਮੀ ਵਿੱਚ ਦੀ ਅੱਛੇ ਮੁਹਰਮ ਮੇਂ ਬਹੁਤ ਬੜੀ ਦੁਆ ਹੈ ਹਰ ਅਜ਼ਾਦਾਰ ਦੁਆ ਸ਼ਾਮਿਲ ਹੋਵੇ ਹੁਸੈਨ ਦੀ ਬਾਤ ਹੋਰ ਕਿਸੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰੇ ਅੱਲਾ ਮੇਰਾ ਮੁਮਿਨ ਅਜ਼ਾਦਾਰ ਨੂੰ ਰਿਜ਼ਕ ਉਹ ਦੇਈਂ ਜਿਸ ਵਿੱਚ ਬੀਬੀ ਪਾਕ ਦੇ ਪੁੱਤਰਾਂ ਦਾ ਹਿੱਸਾ ਹੋਵੇ ਬੇਨਿਆਜ਼ ਅੱਲਾ ਅਰਸ਼ ਫਰਸ਼ ਤੇ ਅਜ਼ਾਦਾਰਾਂ ਔਰ ਅਜ਼ਾਦਾਰੀ ਦੀ ਮੁਹਾਫਜ਼ਤ ਫਰਮਾ ਲੱਖਾਂ ਕਰੋੜਾਂ ਦੁਆਵਾਂ ਦੀ ਇੱਕੋ ਦੁਆ ਬੇਨਿਆਜ਼ ਅੱਲਾ ਸਾਡੇ ਬਾਰੇ ਹਾਦੀ ਦਾ ਜ਼ਰੂਰ ਜ਼ਰੂਰ ਫਰਮਾ اصول یہ ہے کہ وہ بھی اصول لگتی ہے تھکے بیٹھے اصول یہ ہے اچھے محرم میں تو میں تخصیص دعا پہ کرتا ہوں ماں حسین دی پیر سید اقبال حسین شاہ صاحب محیاتی والا وارث عطا فرمائے والا دے عظیم مدائن مالک ایک ماتمی عطا فرمائے اصول یہ ہے بھائی منصب مزاج لوگوں آزاداری دے دہاڑے میں ایک عظیم ستر بابا جی تھوڑی جھولی تک پہنچاؤن لگا میں نے اس گل کوئی غرض نہیں بھی کیڑا کس خیال چ بیٹھے میں ستر پڑھ کے ویکھنا بھی کتنے بندے مجلس وچ حاضر بیٹھے ہو اصول یہ ہے کہ وہ بھی اصول لگتی ہے ڈھوکا لیوں علی کے ذہن میں زینب رسول لگتی ہے ناراض نہ ہویا جی میں جناب دی توجہ تے مطمئن نہیں ہویا ستر بہت بڑی ہے تو اسے تھوڑی توجہ فرمائی پھر سمجھ اصول یہ ہے کہ وہ بھی اصول لگتی ہے پیر اکمل شاہ جی ستر ایسی ہے بھی بالخصوص جتنے سید ہو تسی میرے حق کی دعا کر سکتے اصول یہ ہے کہ وہ بھی اصول لگتی ہے علی کے ذہن میں زینب رسول لگتی ہے جتنی داد دیو تھوڑی پیادہ کہا بطول نے کئی بار اپنی بیٹی سے بطول میں ہوں مجھے تو بطول لگتی ہے بولو
कहा बतूल ने कई बार अपनी बेटी से, बतूल मैं हूं, मुझे तू बतूल। मैं आज दी मजलिस च मेरा मौजू है मुसाफर शाम बीबी। एक तरतीब है, एक सेटिंग है, और मेरी हमेशा ही कोशिश होती है मेरी ऐसा सत्र जड़िया मिम्बर से कम आए हो मौजू पढ़ा। और यह होता पीर असनाद से जी ताई है कि जो तुम मोमिन अजादार थोड़ा जहा साथ दे तो फिर ऐसा सत्र पढ़ के अकमल शाह जी बंदा मिम्बर से अगर दुआ हासिल करे, हौसला अफजाई मिले, तो फिर चाचा जी कोशिश करके शाह जी बंदा इन्होंने सत्र मजीद जड़ा अगे बधावन की कोशिश कर दे। लो उस बंदे की मैं जियारत करनी है जो छेवें दिहाड़े तो मजलिस बोल नहीं पै सकता। वैसे तो अलहमदुल्ला सारी चंगा सुनने वाले हो। चौधरी कचहरी है, गाजी का पहर है, पाखा का मैंबर है, सारे तो छोटा जाकेरा, लेकिन जी सत्र में पढ़न लगा कायनात की कीमत दी शरीकत उल हुसैन बीबी, मोसनाए हुसैन बीबी, हर लक्ष हर बंदे वास्ते नहीं होगा। मेहरबानी जी, मेहरबानी जी, शरीकत उल हुसैन मोसन तौहीद। मोसन इस्लाम, मोसन हुसैन, मोसन मोहम्मद, छोटा मुंह बड़ी बात करने लगा। मुसाफिर शाम बीबी के हवाले नाल मैं इस तो अगे पढ़ागा की तुसी सुनोगे की। याद रखे डोक छाड़ेंगे उदो पेशा लियो, हुसैन ओ ए शाह जी जिस अल्लाह बचाए, अली दी आलिया बेटी ओ जिस हुसैन बचाए। हुसैन ओ जिस तौहीद बचाए, अली दी आलमा बेटी, अली दी इज्जत वाली दी ये ओ बीबी है जिस शब्बीर बचाए। इत बोलिए तो बलावट टलदी, इत बोलिए तो बख्त लगते हैं, इत बोलिए तो शिफा मिलती है, इत बोलिए तो घर लगता है, इत बोलिए तो पुत्र लगते हैं, इत बोलिए तो सेहत मिलती है। फिर जिते इतना कुछ शाह जी लगता हो उत्थे बंदे ने पूछ के बोलना चाहिए। सत्र में पढ़नी है तो वेखना भी सारी जिंदगी भी दाद दियो तो सत्र थोड़े तोहफा दे के जा रहे हैं। तमाम शहरे विलायत का जहन जिंदा है, बस एक फर्द नहीं मशरकैन जिंदा है, पियादा अली की लाडली बेटी तेरे करम को सलाम, सुना है तेरी वजह से हुसैन जिंदा है। लिए जुर्रत न बोले हादशा के हैदरी, हाथों की खैर। बाबा जी ये हाथ कभी किसी कमीने दे मोहताज ना हो, मैं सदके जावा सैदा ते वाज मेरे हो जी सत्र ते बोले करो। तमाम शहर विलायत का जहन जिंदा है, बस एक फर्द नहीं मशरकैन जिंदा है, अली की लाडली बेटी तेरे करम को सलाम, सुना है तेरी वजह से। अकबर ने अकबर दे दिया हुसैन को, हुसैन ने भी चुपके से दे दिया भैन को, भैन ने उठाकर के पार के दिखा दिया हुसैन को, जब जरूरत पड़ी हुसैन को चुपके से निकाल दिया हुसैन को। सारे बोले जी हैदरी, तवज्जो है जी। अच्छा जवानी मानो जी, जो नौजवान कंप्यूटर का दौर है, पढ़े लिखे लोग मेरे सामने तशरीफ रखते हैं, मैं कुछ औलाद नहीं पे पढ़ता और हद मुका दी तुम सुन वाली कि सोहना इस्तकबाल किया ने छी। एक सत्र में होर पढ़ना क्योंकि सुने तुसा एडा सुना है, कौन समझे कौन बोले यू जी गलत है। कर दिया कुर्बान बेटों को भतीजों के लिए,
आलम है कुरान की कसम है इतों तक पीर तो कीर शाह जी मैं राजी हो गया करोड़ वरी सलाम है थोड़े अकीदे में जिन्हें ऐसी सोनी सत्र का मुल दे दते कर दिया कुर्बान बेटों को भतीजों के लिए दिल है ज़ैनब का मगर जज्बा अबू तालिब का है। शाबाश मातमिया ने शाबाश सदके भाई सदके हाथ कदी किसी कुत्ते का मौत खाज ना हो वो नहीं है दाई आए हाय दिलावर साहब साडे दोस्त गुजरां ने मालिक उन्हां नूं हयाती वाला बछड़ा दे जिन्हां ने दित्ते ने मालिक उन्हां नूं नसीब फरमा तबीयत होवे ते मैं इससे बीबी दा थोनू कसीदा सुनावां एक सलावत जाग के पढ़ो मुसाफिर शाम बीबी दी इज्जत सुभान अल्लाह क्या लफ्ज़ ने भाई और मैं पर उम्मीद हाँ भी जिदा सुन तुम पिछले सुनते आ रहे हो उम्मीद करता भी हूँ भी उस तरह उस नैत जरूर सुन शब्बीर की ये पहली अजादार बनी है दरबार में भाई का ये इनकार बनी है साये हो बया कैसे ये अजमत ये बुलंदी हाथों में अलम लेके अलमदार बनी है भाई मेरा उस बंदे दे नाल वास्ते जेड़ा लफ्ज़ां दा खरीदार सुर सुर मैं ना सुनाउणी है ते ना मैनूं आउंदी है मैं तुहानूं लफ्ज़ सुणा सत्र पढ़िए जी लिखे तकदीर जो वो काते पे तकदीर इंतहाई शुक्रिया एक एक लफ्ज़ ज़ेरे जगह देनी है गाजी दी कसम है मुतमिन जा ज़ाकिरां हाल दवाई चौकी पै जाए तो मैं इस चीज़ में नहीं समझता भी फिर ही मजलिस होनी तुसी आओ कुछ लैके चले जाओ मेरे इत्थे आउण दा मकसद पूरा ज़ेर बुलंद करना लिखे तकदीर जो काते पे तकदीर भाई क्या कहें फिर तो की शादी मैं लाहौर पढ़ता प्यास ये लफ्ज़ बाबूजी में पढ़े कभी हैदर कभी गाजी कभी शब्बीर है ज़ैनब मेरे बाद अल्लाह ज़िंदगी दराज फरमावे किबला शौकत रज़ा शौकत साहब मेरे वाजिब अल एहतराम और प्यार कर दे मोहसिन मेरे वो पीछे बैठे हैं अकमल शाह जी उन्हें फरमाया भी अली इमरान तो बड़ी सोहनी सत्र पढ़ी कभी हैदर कभी गाजी कभी शब्बीर है ज़ैनब
بندہ کیڑا ہے جڑا شیعہ تے اے جی 17 ہنسے منبر دی قسم قبلہ شوکت صاحب نے فرمایا جویں علی عمران میں ادا 17 اونج پڑھ میں کہ قبلہ کیویں اور نہ فرمایا انج پڑھو ابھی حیدر ہاتھ نو سلام جڑا بلند ہوئے ابھی حیدر ابھی غازی ابھی شبیر ہے زہرا میں 17 پڑھا وچ درمیان دے ایک بزرگ انہیں فرمایا بیٹا تسی شاعر بھی ہو تسی ذاکر بھی ہو تسا گل کیتی ہے شوکت صاحب ایک گل تم دیتی تسی ذاکر ہو تسی کر سکتے انہیں کہ نہ میں ذاکر ہاں نہ میں شاعر ہاں لیکن چونکہ حسین دا آزادار ہاں تے میرے دل چ لفظ نے ایک خیال ہے جی میں آدھا ذرا مہربانی کر ان پڑھ میں آ کے بابا جی کیویں پڑھا وہ بزرگ مینو آ دے میں پڑھ لکھے تقدیر جو وہ کاتبے تقدیر ہے زینب صدا خیر ہوئے بابا جی میں نوکر جناب مینو آدن علی عمران سارا حکم ہے پھر میں پھر آدن علی عمران جی میں آدھا اٹھ پڑھ میں آکے بابا جی کیویں پڑھا مینو آدن لکھے تقدیر جو وہ کاتبے تقدیر کیا بات ہے جنت تو زیادہ خوبصورت ماحول ہے تھوڑے عقیدے نو سلام تھوڑے معیار سماعت نو بھی سلام لطف لینے جی میں 17 پڑھنی ہے اور ایسے ماحول وچ دور دور تک امکان نہیں بھی 17 زمین تے ٹر جائے کبھی حیدر کبھی غازی کبھی شبیر ہے زینب کون علی دی استعمالی جی کیا مقام ہے اس معظمہ بی بی دا میں گل کیڑی پیا دا اے بی بی تیرے لہجے میں بھی نہجے شام بی بی تیری مقام تیری عزتوں کائنات قربان کرتے گل کری پیادا تیرے لہجے میں بھی لہجے بلاغا کی حقیقت ہے تیرے لہجے میں بھی لہجے بلاغا کی حقیقت ہے امامت بھی حسین ابن علی کے خواب کی تعبیر ہے زینب بول پڑو سمے دار بولو بچے جی جوانے والو جند اندر علی یہ بولے حیدر علی سبحان اللہ سبحان اللہ لو جی مطمئن بیٹھے ہو نازی بیٹھے ہو سرکار جس بندے نو پتہ ہے کہ مدینہ تے کربلا کربلا تو شام مصائب نہیں جی فضائل ہے علی دی عزت والی دھی مشن حسین واسطے کردار کی کیتا اچھا وہ بندہ سر چلا جڑا بندہ جاندا ہے بے مشن حسین واسطے
इस मुअज्जमा बीबी किरदार की कीत है वो बंदा मेरी सत्र सुन के जुबान नु ज़हमत जरूर देवे ते जेड़ा बंदा इस औखी सत्र ते दा दुआ देसी उस बंदे दी जुत्ती नु भी मैं सलाम करसा हुसैन दा ज़ाकिरा दुआ करके वैसा गल करे पिया दा तेरे खुद बाद से तस्लीम बात ने वही शमशीर है ज़ैनब। सुभान अल्लाह। इमाम ज़माना थोड़ा मस्त रखे थोड़े पुत्रों की खैर होए पाक मुहम्मद की धी थानू किसी का मोहताज न करे। लो जी एक कसीदा मेरा पीर तौकीर शाह जी को गुजरे साल दो तो दो ढाई साल पुराना कसीदा और शाहकार कसीदा खुतबा बीबी दे पुत्रां दा क्या कहना अगर मैं पढ़ सकिया अगर मैं हिम्मत कर सकिया तो इंशाल्लाह आज रंग होर सी। यो मुहर्रम ते दमी वाली रात जी पहले मैं बीबी के पुत्रां दा तारफ करवा तबीयत होवे तो सत्र पढ़ा। ज़ैनब तेरे बेटों सा यहाँ कौन हसी है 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 ये चांद तेरे आन मोहम्मद की जबी है। हर बंदे के वास्ते मेरे को लफ्ज ही नहीं क्या कह रहे जनाब ये चांद तेरे ओन मोहम्मद की जबी है। मिंबर दी कसम दावी वाली रात बीबी अपने पुत्रां नूं बुलाया जाग के सुनना लवास जिस बंदे दे ज़हन तक मेरी बात उतरे बीबी पुत्रां नूं करीब बुलाया मेरे सनात सिंह जी पुत्रां नाल बात रहो बीबी पुत्रां नूं करीब बुलाया मिंबर दी कसम शहजादे मां दे कदम चूम के आवाज एक गल करी याद न ना फिकर करे शम्स को आखिर है उभरना करे शम्स को आखिर है उभरना बस देखिए मैदान में बेटों का उतरना देखिए मैदान में बेटों का उतरना अगयार के सीनों में से तीरों का गुजरना हैदर के नवासे है हमें आता है लड़ना ये बादर हो जिन सभी मैदान में लड़ेंगे तो हशर वो सादात के बच्चों से डरेंगे शाबाश भाई मातमी अंदर हत्थों सलाम है Yeah.
میدان کربلا وچ کیا واہ سرکار عام تے محمد دا خطبہ ہے میرے واسطے بولنا ہے تے قران دے اتریاں سپاریاں دے واسطے بالکل نہ بول بسم اللہ لیکن جڑا بندہ لفظ نماز تے بولن سیکھے یا بول سکدا ہے او بندہ میرے لفظ سنے زیر بلند کرنا بھائی یہ بھی فرمایا اور شہزادے فرمایا تھا حشر وہ سادات کے بچوں سے ڈریں گے یہ گل کدوں ہوئی شب عاشور دم یلی رات بسم اللہ توجہ بھائی بسم اللہ دن چڑھیا دامی والا دن چڑھیا دامی والا دن چڑھیا کیڑا بندہ کینے سن سی اس دے مزاج دی بات ہے پیر اکبر شاہ جی دامی والا دن چڑھیا ہویا کیا اے خطبے دے لفظ ہیں اے صاحب اعجاز کتاب دا ستارو اے صاحب اعجاز کتاب بی بی پہ فرمیندے اے صاحب اعجاز کتاب دا ستارو میدان چلو سانی شیطان کو مارو تدبیر شفا بن کے مقدر کو سنوارو ایک ہاتھ سے یہ عرش کو کربل میں اتارو ہل چل سی مچے ایسے خدا نام مٹا دے یوں حملہ کرو رن میں کے آباس دعا دے کائنات قربان کر دیواں لو جی اگر تسی میرا تھوڑا جا ساتھ دیو تے مکمل خطبہ شہزادیاں دا اگر تسی ساتھ دیو تے میں مکمل خطبہ شہزادیاں دا پڑھاں ہاتھ بلند کر کے ہر زدا بولے ہے لو جی ہن میں دو شعر ہور پڑھنے بابا جی شہزادیاں دا کس رنگ شہزادے میدان وچ آئے میں تھانوں اے دسنا تے پھر میں ایک تھانوں شہزادیاں دے حملے دا شعر سنانا قرآن دی قسم ہے پاکاں دی دتی ہوئی خیرات تے مانے تو ویل لو جا زمین نال تو اپنے آپ نوں گھٹن دی کوشش کر بھی علی عمران نال نہیں بولنا بی بی دے پتراں دی مہر ویکھی تے زیر بلند کرنا بھائی میدان میں جب آ گئے حیدر کے نواسے میدان میں جب آ گئے حیدر کے نواسے میدان میں جب آ گئے حیدر کے نواسے میدان میں جب آ گئے سننا جی اے ستر اسلام کو دینے لگے ہم ہیں کہ دلا سے ہائے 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 دلا سے اسلام کو دینے لگے ہم ہیں کہ دلا سے گردی کے اساسوں نے کہا قوم جفا سے چاہے تو تمہیں مار دے پلکوں کی ہوا سے لڑ سکتے ہو کر آؤ کہ ہے کہل جلی کا اگر گنجائش ہے تو میں شعر پڑھا جسم میں ہمارے ہے لہو بنت علی کا جڑا زندگی چ نہیں بولیا جی شعر واسطے میں گل کی لو جی شعر دا لطف ہے جی وہ لیسی جڑا میں ویک سی میں تھوڑا منظر بنا دینے بھی میدان شہزادے حملہ کیتا تے ہویا کی اور اے میرے سر تے قرآن پاکاں نے منبر تے کھڑا ڈھوکا لے اس بندے میرا حق رکھنا جس کے بھی ستر تے نہیں دان دینے ستر ایسی یہ پہلے تے کھلو کے دان دیو ستر دی قیمت ادا نہیں ہوتی ہوں حملہ شہزادے دا پڑھن لگا پیا دا اللہ ہر اسلام کے بچپن کی وہ گفتار اللہ ہر اسلام کے بچپن کی وہ گفتار اللہ ہر اسلام جڑے بول سکدے ہو ذہنوں میں علی ہاتھ میں عباس کی تلوار میں علی ہاتھ میں عباس کی تلوار کفار پہ جب ٹوٹ پڑے تھی کہ مددگار اغیار نے چلا کے کہا رن میں یہ صوبہ کیا یہ موت کے پیغام ہے وحدت کے ولی ہے بھاگو کہ یہ بچے بھی زمانے کے علی ہے
شبیر دے کرا سارے نہیں مرضی ہے ہاتھ بلند کرو حیدری اللہ ہر اسلام کے بچپن کی وہ گفتار اللہ ہر اسلام کے بچپن کی وہ گفتار ذہنوں میں علی ہاتھ میں عباس کی تلوار ذہنوں میں علی ہاتھ میں عباس کی تلوار کفار پہ جب ٹوٹ پڑے دین کے مددگار اغیار نے چلا کے کہا رن میں یہ صوبہ یہ موت کے پیغام ہے وحدت کے ولی ہے مانگو کہ یہ باتیں بھی زمانے کے علی ہے ماشاءاللہ آج چھ محرم ہے کل علی دیاں دہیاں دا پانی بند ہو سی سونا سنے ڈھوکا لیو انصاف نال میں گل دا جواب دیو گھوڑیاں دیاں ٹاپاں دے شور تلواراں دیاں چمکاراں کربلا دی زمین دی دھوڑ فوجاں دا شور علی دیاں دھیاں اس سارے منظر کو پہلے ڈٹھے ہیں واہ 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 بلا بھی بابا دھیاں دے کٹ جونی جڑے بزرگ رو پائے چٹی داڑی سید نہ آئے کرے تے کون کرے اٹھ دن ہر بندے حیران تھوڑے دو محرم حسین کربلا آئے ست نو پانی بند ہویا میدان کربلا اج فوجیں اکٹھیاں ہونی شروع ہوئیں علی دی عزت والی دھی دی آواز آئی اما فضا جی مارون دی فضا اما جاؤ میں دروازے تے جاؤ پتا کرو تو میں آ کے دسو یہ جڑا بہت بڑا فوج دا دست ہے کس دے وہ روندے جن کو نقصان ہوا جنہوں علی دیاں دھیاں دے پردے سے کلڑن دا در دے پھر اکمل شاہ جی تھوڑی دار و بادشاہ حسین دیا مہنہ دے تو کہی شریف عزا گئی دروازے تھے واپس آئی منت پٹ کیا دی علی دی دی آج حرمل آئے شاباش بھائی جنہ منہ تے بات تک کر کر دیا دیا نہیں دیا نہ دیا نہیں اج خولی آئے اج حسین بن نمیر آئے اج حکیم بن طفیل آئے تیرا لوہے دا دلے اے میرے سنت قرآن ہے چڑھ پیا نو محرم لگی بی بی آدھی اممہ فضا جی علی نہیں دی اممہ آج میرا ہاں مدلان ہے اممہ بانی نے جلدی پتہ کرتے تو ہوں داس میں یہ جڑا بہت بڑا فوج دا دست ہے یہ کس دے شاید ہی کو بندہ ہی دی مجمع جلدی آئے نہ نکلے پھر اکمل شاہ جی سائن فضا دروازے تے گئی ہے واپس آئی ہے سر دیوال کھول کے گلے چھ بھائی پاک کیا دی اجڑ گئی ہے آج وہ کتا آگیا ہے جدین دا کام بڑھا رہا ہے اجن
نہ روے شیعہ قوم تے کنا روسی اج 6 محرم میں 4 دن دا مہمان باقی زینب دا وی 3 رات دا مہمان بچ گیا اج شمر آ گیا لفظ شمر آئے علی دی دین لفظ شمر ان لگے نہ باندھی باندھی مٹی تے جان پئی ڈوک دے کدی می زدارو اٹھی جلدی دے نال اٹھے ائی جتھے ادھی بھائی وال چادر چمکیا تیرے ویر بی بی آدھی اس علاقے کو تیرا سجن کو تیرا لگتا سمجھ گئے اس میں کیا پڑھنا چاہنا غریب چھٹا سا بھر کیا تھا میرے دو سجن ہاں وہ آگئے ابھی ابن مظاہر آئی وہ بھی آگئے زہیر ابن کہن آئی وہ بھی آگئے بی بی آدھی کو بھی آ سجن بہن نے گل بھائی پا کیا تھا ایک سجن ہو رہے لیکن سچے دا کھڑا اس مخات لکھا جانا لکھا بی بی آدھی مجبوری کے لیا ٹھنڈا صاحب بھر کے ادھر مجبوری ہی ہوئے ڈھیر سمیاں بھیڑا دا کلر نال بری ماں دا کلر صاحب نمی نمی شادی ہوئی اس بابا دھیاں دے پردے ہوئے نمی نمی شادی ہوئی اس میں گس کے لگ میں صدقے جہاں میں لوں گے نا زدار بادشاہ حسین دا ڈا مار کے پیاد نا اوکے میرے سجن یاد آگے صدقے بھائی صدقے بھائی جانے آدھی دیا راضی ہوئی بی بی آدھی کو بھی سجدہ دادا ایک سجن ہے سوچین دا کھڑا خط لکھا یا نہ لکھا نہ صحیح دے بسر دا وسط دے نمی نمی شادی ہوئی اس نمی نمی مہندی لگی اس ڈھیر ساریاں بہنہ دا کلہ بھرا ہے بڑڑی ماں دا کلہ سہار ہے بندہ ہی بڑا امیر ہے جڑا آج دے دل بھی ہائے نہ کرے غربت دی سطر سنے ہیں ڈھوکا لے بی بی ویر دے گل بھائی پا کیا دی حسین اج کرنا آگ تیرا اس مشن اج آگ دے میرا کہ حسین اج کرنا خط تو چلے دست خط میں زائر نہ کرے صدقے جی امام عباس جی آقا عباس میرے قریب قریب ہے عباس خط لکھ کاغذ کرم چاہے مولا کیا لکھا لکھ از کر بلا مولا ہور کیا لکھا لکھ سید ابن عبداللہ مولا ہور کیا لکھا امام فرمایا لکھ سید دو محرم دا کر بلا آئے سید میں اکلا نہیں میرے نال زینب جی بھائی نے کوشش کرنا کوشش کرنا تو اتنا رو سے اتنا سائن مزل گیا سعید میں کلا نہیں میرے نال علی دیاں نموں بھی ہیں سعید میں کلا نہیں میرے نال زینب و کلسوم بھی ہیں بندہ کیڑے جڑا ہوئے شریعہ تے غربت دے آئے نہ کرے اچھا باہم جی آج بھی پیر ازنات سے جی عرب دا دستور ہے آج بھی جڑے گئے ہو یا جان دے ہو تاریخ کسے مقام تے غربت دا اظہار کرنا پہ جائے ممبر دی قسم ہے آج بھی اپنے نام دیا کو شاڑی پیو دا نام نہیں ماں دا نام لکھ دے ہو سکتا ہے تیری میری عبادت نہ لفظت ہو جائے امام فرمائے عباس ہونا لکھ چا حسین بن زہرا کیڑا ہاتھ جڑا سینے تے نہیں آیا دھوک دے گئے لتمنا کاغذ قلم وفا دے خالق تو ڈھے پیا قدم چمکیا دے ہے مولا نام کر دے جین دے اتنا غریب واہ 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 جانیا علی دیاں تیرا پرسا قبول کرے امام فرمایا عباس تے نہیں ہونا بس بھی جناب آلیہ دستخط کیتے سونی تیاری کر رہے ہو دو لفظ دے بعد دو وین امام ایک خط چاہیا بند کیتا امام فرمایا جاؤ جی حقا جاؤ نے خط تے اللہ جا بسر شارج سید بوہ تے جب ان قدمہ تے ہاتھ لا کے مولا وقت تا ہے کوئی نہ بلا ہوئی بلا ہوئی بلا ہوئی مولا وقت تا ہے کوئی نہ میں ایسا واپس کی میں آسا امام فرمایا میں نے نہیں سجاتا تنان دے دی امت جہاں تو تا سجان میں علی دا پترا تو گھوڑے تے چڑھ میں تیرے واسطے دعا کروں سا موقع مجلس ماتمی جوانوں گھوڑے تے چڑھ بیٹھے جاؤں گھوڑا بجے دا اندر پاند مک دے اندر امام کی تی دعا
آؤ جھولی پھیلاؤ آؤ کی دعاواں ذہن وچ رکھے آؤ پنن دی کوشش کریے پرسے دی کوشش کریے رب علی دی قسم گھوڑا بجیندا اندر پن روک دیاں دے گھوڑا بجیندا اندر پن روک دیاں دے گھوڑا بجیندا اندر پن روک دیاں دے پوچھدا بس رشاد سید دے بوئے تے آئے دکل باب کی دس اے پہلی غربت دی سطر سنے اندروں مدھم جی آواز ہی کون منہ تے پٹ کے آدھن لٹے آدھا کاس ہے پھر آواز ہی کون ہون پٹ کے آدھے تسے آدھا کاس ہے کیڑا بندے جلدی آئے نے نکلی ہون شبیری میں آئیں جی میں پہاڑ تو پانی آدھے لوگ دے گئے رت مندم دروازے تے آئے شبیر دروازے تے ہے نا سعید ممبر دی قسم ہے جٹھ کے شبیر دا قاصد گل چ بائی پا کے دے بندہ اللہ دا کتھوں ہے ادا کربلا چکے دا قاصد ہے ادا مرشد حسین دا تو سہائی نہیں کیتی سعید حسن دی انگل مو اچ پا کے سوچن لگ پیا مرشد حسین کربلا بلا ہوئی تھک نہیں نا پھر شادی دل اچ قیام کی تس رب جانے اکبر دی شادی واسطے آیا ہوں آدھے میرے پیر دا قاصد ہے سیدہ دے آنا جاؤں لے ہیا تیرا چیرہ پہ دس دے دیر سارا بکھنی ہے دس سنی ہے کیڑا شیعہ جڑا جے نہیں دونا آدھے آنا تم کھانا کھواؤں تینوں ٹھنڈا پانی پیواؤں پتھران دا زمین نہیں ہوں چلو کے جاؤں نہ دے نہ کھانے دی ضرورت ہے کھانا ہوں دا کھاسا جدا زینہ تے کلسوں کھاتا پانی ہوں دا پیسا جدا سکینہ تے اسگر پیتا ہے تیرے پیر دا خاتے تے نال شبیر دا پیغام ہے سعید ایک تے ایک خات اوہ لے کے بے کے کھولی میری یہاں بہنہ دے لفظ لکھا دوسرا آمنا ہوئی ڈالی دی جیگر تو پہلے جیگر دے بعد بیڑی چھوٹ ہوئے نہیں پیر دا خات قرآن سمجھ کے جیسے مندن عدد دی ذاکری نل پیار ہے چیٹی ڈاڑی یا لے بزرگاؤ پیر دا خات قرآن سمجھ کے اے اس انداز دے میرے پاس ویک سے تے پھر روڑا سی شادی انہان اللہ ہے جن کاری قرآن چہندے ویڑے چٹھوڑا ہے روڑا ہے سچیندہ ہے رب جانے اکبر دیوان ہو سی اکبر دی شادی دا خط ہو سی پتر اندر رب نے نعمان دی آواز آئی سعید جی اممہ کہندہ خط آئی اممہ مرشد حسین دا جھنک دے کے آدھی پھر پہلے وضو کر پھر خط کو ہاتھ لا سمجھتا سیدہ پھر پہلے وضو کر پھر خط نو ہاتھ لا وضو کی تس خط چاہیس اما کھولا آدھی اللہ ذا رک جا میں تیری بہنہ نو لیا ہوں انہوں نے دل چھ بڑی حسرت آئی یہ یقین میرا میں اکبر جوان ہو سی اکبر دی شادی دا خط ہو سی اور کی دعا ہوئی تھی زیب چھ رکھ لگے آمدین ایر سیدہ برسہ دے لیے اس علاقے دے غیرت مندوں سجے بھینا کھبے بھینا سامنے ماں بے گئی ہے حقل نار کیا دیے سعید ہون خط کھول دو کرے ہو سعید خط کھولے پہلی سطر تے نگا پئی ہے امام کھول کے گلے چاہ گئی ہے سعید امام دی آواز ہے سعید اکبر دی شادی دا خط ہے روتا کیوں ہے اچھا رو کے ادھر ماں اجڑ گئے نہیں خط اکبر دی آیا شادی دا گیا امنی اجاڑ مدینہ رو کے ادھر میں کو مدد کیتے پیا سادتا ہے اس مدد پاک نگینہ گلت بائی پا گیا در مرو صدقے جاوا علی دیا دھیا راضیوں نے قیامت دا مندرا حقل مار کے آدھیا سعید تیاری کرا دا میں اجازت حقل مار کے آدھیا سعید میری طرف اجازت ہے اپنی بیوی تو اجازت رہے جو کالیو قیامت دا مندرا اٹھے آئے جتے بیوی دا خیمہ آئی ہاتھ جوڑ کے آدھائی تھائی روے تیرا گھر پے کے میڑے بنے تیرے دل دی مرضی پترہ دا زامے نہیں آدھا میں ٹھویا وینا ہاتھ جوڑ آدھیا منت لا من یال لینا رو کے آوازے کیا دے کیوں پھلونی ہے آدھیا تو انہیں قد پڑھ کے لگا دے میرے کولے کے کالے لباس حالی بی بی
شبیر کلا رہ گیا صدقے جاوا جائی علی دیا تیرا پروسا قبول کرے یہ حق یار غریباں دی غربت ہے کرنا جنا گلیاں بازار وچ ماتم کرنا ہے منبر دی قسم ہے قیامت دا منظر بیوی نال تیار کیتا ہے بہنا نال ودا کر کے منبر دی قسم ہے گھوڑے تے چڑھ بیٹھن میاں تے بیوی او ٹھوک تے غیرت منداں گھوڑا کدیندا اندر پن مکھدے آندے نا دا محرم دی رات گھوڑا سفر وچ منبر دی قسم ہے دامی دی صبح گھوڑا سفر وچ ڈھوکا لے میں غربت حسین دی قسم ہے دامی دی دیگر دے ٹائم گھوڑے ٹپائے کربلا تے قدم رکھے عزت علی سید محسوس کیتا جو کنڈ ہجواں دے نال پھسدی پئی ہے اینے منہ ولا کے دے اللہ دے نام تے رسا کہہ روئی ہے آدی اللہ دے نام تے یا مل رہا یا گھوڑا تیز دوڑا آدھے حیوان تقسائے مر ویسی آدھی مرد ہے تو مر جائے نو سنے دا پیا ٹپے جلدی گھوڑا دھڑا کے میدان چاہے قدم سے ہاتھ لا کے مولا خبر آئے نہیں میں سید بسری آ گیا جڑا جے نے نہ میرے پاس ویکھے میں غربت حسین دی قسم میں ڈھوک دے غیرت مند ہوں جلے آکھے نہ میں سید بصری آ گیا شبیر دا قبضہ تلوار تے متھا تے گل وچ بائیں پا کے روکیا تے بوں دیر کیتی ائی آمن دی بوں دیر کیتی ائی آمن دی میرا اکبر سین تو لہ گئے میں ملا اللہ دے نام تے دسا کتھے اکبر دی بارات اکبر کتھے تینوں سیرا پایا نہ روویں گناہاں دی معافی منگے منبر دی قسم اے سید روحان اللہ کے زینب ضمیر پیا دے ویکھ تا صحیح اے اکبر ہے میرا قاتل دا جکو اج میں سیرا پاں پر قسمت میں کمر چکی ہوئی اچا رو نہ شبیر جنا اچھی کما تم کرنے دلو کے میری اکبر کمر تروڑ گیا مردان رنگ بدلا ختم کرنا اکبر کمر تروڑ گیا مردان رنگ بدلا گئی ہے کوئی بنج کے آنکھے سگران میں حسین یا حسین